والے گل کرن لگا وجعل معاذ بن جبل كلما سمع اصوات القسيسين والرهبان جنگ یرموک وچ اینڈ جناب عیسائی پادری تے انہاں دے پوپ انجیل اینج اپنی فوج دے اگے چک کے 3.5 لاکھ فوج اینڈ چک کے اونچی اونچی آوازاں نال اپنی فوج نو گرما رہے سن تے معاذ بن جبل جدوں انہاں دی آوازاں انہاں دے مذہبی رہنماواں دیاں سنیاں تے معاذ بن جبل صحابہ نو اے نہیں کہ حالات نے ٹھیک چلیے یقولو معاذ بن جبل کی منگی دعا اللہم زلزل اقدامہم یا اللہ انہاں دے قدم پھسلا دے ورعب قلوبہم یا اللہ انہاں دے دلاں وچ روب پا دے اللہم انزل علینا السکینۃ یا اللہ ساڈے تے اطمینان نازل کر دے وحبب الینا اللقاء یا اللہ ساڈے دلاں وچ ایو جی محبت پا دے کہ اسی شہید ہونا فخر سمجھیے واردنا بالقضاء رضی یردا راضی ہونا اردا یردی منا راضی کرنا یا اللہ اپنے فیصلے تے سانو راضی کر دے فتح ہوئے تاوی راضی ہوئیے شہید ہوئے تاوی راضی آج دا مسلمان جڑا نا انہوں پڑھایا یہ پٹی گیا کہ جب تک میلاد شریف تے جلسے تینوں شاپر چھولے والے نہ ملے نا چاول تے پھر تو گلا کر دیا جاویں واردنا بالقضاء اے تے نچن تے دل کرنا 3.5 لاکھ فوج سامنے کھڑی ہوئے تے صحابی دعا منگن یا اللہ اپنے فیصلے تے راضی کر دیویں اے نہ ہوئے اسی کبھی صحابی رسولاں تے سانو شکست کیوں ہوئی فتح بھی تو ہی دینی اودے تے بھی راضی کر دے جے ساڈیاں لاشاں کٹ جان تو پھر افسوس بھی نہ ہوئے واقعی ہمارا یہی کام تھا نبی کے دین پر کٹنا اے دعائے تواڈے سامنے معاذ لبیک لبیک یا رسول اللہ قول خالد بن الولید حين حضرت الوفاة لقيت كذا وكذا زحفا فما في جسدي شبر الا وفيه ضربة بسيف او رمية بسهم او طعنة برمح وها نموت على فراشي حتفا في كما يموت البعير فلا نامت اعين الجبناء اے دو خود کش ہوئے نا حملے اے نہ دینا تو جمعے والے دن حاضری تعداد ہی کم سی مسلمان اندروں ہی نہیں نکلے جمعے والے دن مت ایتھے بھی کوئی خود کش نہ آ جائے میں تہاڈی دلیری واسطے حضرت خالد دا فرمان سنان لگا تاکہ تسی دلیر ہوو جلے موت جتھے آنی اوتھے آنی ہاں جی امیہ ابن خلف سی نا جڑا حضرت بلال نو کٹدا سی حضرت سعد بن معاذ جنگ بدر تو پہلے انہوں فرما دیتا سی کہ رسول اللہ نے فرمایا تو قتل ہو جائے گا جدوں چلن لگیا نا مکے تو اودی زنانی نے کہا او سعد بن معاذ تیرے یار نے دسیا نہیں تو ماریا جانا ہے انہوں نے کہا ہاں ہاں گل تو انجی ہے ابو جال نو کہنے لگا امیہ کہ میں نہیں جانا انہوں نے کہا یار تو سردار ہیں جے تو نہ گیا تے فوج بڑی بزدلی پینی چل تو تھوڑا جا سانو اگے روانہ کریا وہ اگلی منزل تے آیا تے ابو جال نے کہا نہیں اگے انہوں دیکھ کے فرشتے نہ بدر چلے آئے پورے ہاں جی دیکھ نا وہ تو مکے ہوئی نہیں سی چلتا چلے آؤ جس ویلے موت آئی ہوئے تے امیہ جا سیاںا بندہ بھی اپنے آپ بڑا سیاںا کہندا سی زنانی نے بھی منع کیتا انہوں بھی پتہ سی میں ماریا جانا لیکن فرشتے دیکھ کے بدر چلے آئے اس واسطے خود کش ڈرن دا مطلب خود اے جنہ بدماش کرا رہے ہیں نا خود کش انہاں کولوں پوچھو سانو تو کدی بھی ڈر نہیں لگیا چونکہ ایسے ہے تو چونکہ ملک کے حالات نہیں ٹھیک تے حالات ٹھیک کرو آرام خورو کیوں جی اسی حالات خراب کیتے تسی مڑ کے درود و سلام نو پہ گئے ہو کل میں ظاہر پیر گیا جی اتھے مولانا مینوں ملے کہندے مصطفیٰ جان رحمت مینوں جناب پتنی 32 دن اندر رکھے نے صرف مصطفیٰ جان رحمت میں پڑھیا پرچہ کٹ کے 32 دن مینوں اندر رکھے اس دن میں گجرات گیا تے درود و سلام تے 7 پرچے نہ کٹے جی آپ درود و سلام کیوں پڑھ رہے تھے بدماشو جنہ بدماشاں نو پکڑنا سی انہاں نو تو تسی پکڑ نہ سکے مڑ کے درود و سلام تے پرچے کٹ دے ہو اور علماء اہل سنت تے تسی پہ گئے ہو انہاں نو نپو ساڈے کول کسے نو کوئی خطرہ نہیں نہ ساڈے تو بڑا کوئی پرامن ہے ہاں جی تے نہ ساڈے تو بڑا کوئی محب وطن ہے بس اے ساڈا اعلان ہے دنیا تے اعلان ہے علماء اہل سنت عوام اہل سنت مشائخ اہل سنت انہاں تو بڑا نہ کوئی جناب پرامن ہے تے نہ انہاں تو بڑا کوئی محب وطن ہے ساڈا اعلان ہے سانو ٹی ویاں تے بلاؤ تے نال بے نظیر دا جناب او پٹھا بھی بلاؤ میرے نال ہاں جی وہ جو کہنا مولوی دہشت گرد ہے یہ ساری دنیا جو کہنی مولوی دہشت گردی پھیلاتے ہیں انہاں سارے نواز نو بٹھاؤ تے میں دساں گا
40 लाख बंदा साढ़े को मौजूद सी लियाकत बाग विच। कितना जी? वैसे तो 1.25 करोड़ सी, 2.5 करोड़ बंदा सी साढ़े को। चलो आखिरी गल 60 लाख बंदा सी। मुंडा साढ़ा शहीद होया सामने पे सी, और बिला वजह उलमा भी खड़े, मशाइख भी खड़े, हाफिज भी खड़े, कारी भी खड़े, मजजूब भी खड़े, सालिक भी खड़े, अपने भी खड़े, बेगाने भी खड़े। 1 मिनट की देर सी, चलिए डी चौक। लोगों के सीने चो अग निकल रही सी ना, जवानों के सीने चो। लेकिन असी क्या नहीं जी, जनाजा पढ़िए। जनाजा पढ़ के किसी मुंडे ने कार नूं डंडा नहीं मारिया, पत्ता नहीं तोड़िया। दसो कायनात साढ़े तो वड्डा कोई पुरअमन है कि 60 लाख बंदा होवे ते पत्ता भी न तोड़िए असी? साढ़े तो वड्डा कोई पुरअमन है जी? ते साढ़े तो वड्डा कोई मुहिब्बे वतन है? बेनजीर मरी, पूरा सिंध जलिया, बैंक लुटे गए, ट्रेनां लुटियां गई, गोदाम लुटे गए, उत्थे जनाब रैप होए, औरतां दी इज्जतां लुटियां गई। तुसी फिर भी उन्होंने हुकूमत दिती ते 60 लाख बंदे नूं पुरअमन असी जनाजा पढ़ा के घर भेज दिता। जलीलो फिर के फिर कसी दहशत गर्दा मुड़ के। हमें कोई पाकिस्तान की मोहब्बत मत बताए। हमारे बच्चों ने ये पढ़ दिया जो पढ़ना था, बस जाग उठे हैं आले सुन्नत, गूंज उठा ये नारा है कि दूर हटो है दुश्मन मिल्लत। बस हाँ जी। लब्बैक लब्बैक या रसूल अल्लाह, लब्बैक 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 लब्बैक लब्बैक। इस तरह की मज़ीद वीडियोस के लिए YouTube पे हमारे चैनल बारहवीं मीडिया 92 सब्सक्राइब करना मत भूलें। मज़ीद अपडेट्स के लिए हमारा फेसबुक पेज बारहवीं मीडिया 92 और ट्विटर ID बारहवीं मीडिया 92 फॉलो करें। थैंक्स।